جدوں آخری ہوون مدینےدی گلی ہووے جدوں آخری ہوون مدینےدی گلی ہووے جدوں آخری ہوون مدینےدی گلی ہووے نبی دے پاک چوکھٹ تے ختم زندگی ہووے نبی دے پاک چوکھٹ تے ختم زندگی ہووے نظرجالی تےٹک جاوے پڑاسونیےدیاں نعتا نظرجالی تےٹک جاوے پڑاسونیےدیاں نعتا میں صدقےیارسول اللہ مصراآخری ہووے میں صدقےیارسول اللہ مصراآخری مینوں وقت نظا سونا کراوے دید اپنی مینوں وقت نظا سونا مینوں وقت نظا سونا کراوے دید اپنی صحیح حسنین وی ہوون میرا مولا علی ہووے صحیح حسنین وی ہوون میرا مولا علی ہووے علی ہووے صحیح حسنین وی ہوون میرا مولا علی ہووے بطول پاک دا صدقہ ملے عمران عاجز نوں کفن اس دا محمد دے دوارے دری ہوئے کفن اس دا محمد دے دوارے دری ہوئے جدوں
جدوں آخری ہونڑ مدینے دی گلی ہو